اپ میدان کی دا محشر محمد راغے ایدو لولا تاجی پسر محمد راغے يا ملائك تروان دي رستوزي عالما يا شهنا شادو بهر بر محمد راغي يا خي لشکر محمد راغے یا مبارک مشا بیا بیا گناہ گارانو یا شفاعت لا نامور محمد راغے یا را پاسی گئی تلوار کڑی یزی قسمت لدا کوثر محمد راغے یزی نزنی با جڑی گچی محشر دے یپا محمد امین اختر محمد راغے یا زن زن با جڑی گچی محشر دے پا محمد امین اختر محمد راغے رسول اللہ زدی شفاعت لرما محترمو زمانہ مخدیر ملگرو تاسو تا بار بار ہوئے چھ خبری مکہ ہوئی بلکہ دا مسجد دے گناہ دے او زمان دا علاقی نامور شخصیت مفتی اعظم افریقہ حضرت مولانا مفتی رضا والحق صاحب دے شاہ منصور دعوت برکاتو ہوں اغیو پیرا فرمائل ویدانات خوانی چی دا دام پہ عبادت کے رازی ہیں ویتا سو گوری دا صفت تجا کیگی دا مدینی نے جانان تذکرہ کیگی نطول ملگری پشوق سراوری سید انشاءاللہ رسول اللہ زدی امید دا شفاعت لرما رسول اللہ زدی امید دا شفاعت لرما یا شکر چیتا غندی آقا روز قیامت لرما رسول اللہ زدی امید دا شفاعت لرما یا تچی شفی ستادا ویسال امید درب پعنایت لرما یا شکر چیتا غندی آقا روز قیامت لرما رسول اللہ
زدي امید دن شفاعت دار